جناب والا مختلف ہیلیاں بانیاں دے نال اہل سنت نو دباؤن تے سر جھکاؤن دی کوشش کیتی جا رہی ہے. اساں انہاں حکمرانوں نو دسنا چاہنے ہیں او ظالمو تساں دنیا دی گل کردے ہو جڑا نبی دا نوکر ہوے خدا دی قسم او دنیا دے اوتے ہوے یا قبر وچ ہوے یا حشر دا میدان سنی سر کٹوا دے سکدا ہے پر جڑا نبی دا نعرہ لاوندا ہے او کدے سر جھکا کے جی نہیں سکدا. توڑے پھانسی دے گاٹا دے جان تے انہاں دے رنگ گڈے ہون انہاں دے چہرے نیویں ہون مرجھائے ہون گردناں نیویاں جدوں ساڈا ملک ممتاز قادری گیا ہے رنگ بھی چوکا صحت بھی آلہ چہرے تے رونق تے فخر نال کیوں ممتاز قادری دسے آئے میں دنیا پیچھے نہیں مریا کوٹھیاں تے بنگلیاں پیچھے نہیں مریا او میں مدینے دے تاجدار پیچھے جان پیا دینا وہاں تے جڑا نبی دا ہوئے او دا سر نہیں کدے جھکدا اے تے دنیا حشر دے اندر بھی ساڑا سر نہیں جھکے گا. سر جھک نہیں سکتے سر جھک نہیں سکتے سر حشر ہمارے سر جھک نہیں سکتے سر حشر ہمارے. مزہ نہیں آبو ذرا سبحان اللہ. اور خدا دی قسم رب کعبہ دی قسم کھا کے آکھنا جنہیں حضور واسطے کوئی قربانی دیتی ہے اللہ انہوں اس طرح بڑیاں عطا فرما دے. بڑے بندے مردے نے کوئی جانتا ہی نہیں پر جڑا نبی دے نام تے مر جائے توجہ ہے. سارے جھک نہیں سکتے سر حشر ہمارے میں کچھ بھی نہیں لیکن سردار سے نسبتی ہے. اور آخری شعر ختم نبوت کا ایمان دادا ہوئے گا ہم ختم نبوت پر یہ جان لٹا دیں گے ہم ختم نبوت پر یہ جان لٹا دیں گے. کیوں ابو بکر و عمر جیسے وفادار سے نسبتی ہے. اللہ سونا قاری صاحب دا سرکار دی پاک بارگاہ جانا قبول فرمائے. تمام ادب و اداب ملحوظ رکھ دیا ہوئے سونی یادی پیش کرن دی توفیق عطا فرمائے. تے اللہ اسی انہوں نے گزارش کریں گے کہ سرکار دی بارگاہ جان تے پھر اوتے سانو بھی یاد رکھنا چاہے وہ مکہ ہوئے یا مدینہ ہوئے چاہے حدود حرم ہوئے چاہے سرکار دی ریاض الجنہ ہوئے. میں گزارش کروں گا کہ اوتے کوئی بھی جدو بجاوے دھکم پیل نہیں کرنی چاہیے.